محمد كما تحب وترضى اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل ان كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم وقال الله تبارك وتعالى في كلامه المجيد انما كان قول المؤمنين اذا دعوا الى الله ورسوله ليحكم بينهم ان يقولوا سمعنا واطعنا واولئك هم المفلحون صدق الله العظيم۔ گائے اپنے بچے نو جدو جنم دیندی ہے، گاں بچے نو جنم دین تو بعد اپنی زبان نہ چٹ کے اپنے بچڑے نو بچے نو صاف کر دی۔ زمیندار کول بیٹھا ہوندا ہے، وہ بھی گاں دے اس بچڑے نو صاف کر دے اور ایک رسی لے کے وہ دے گلے چ پا کے انہوں کلے نہ بن دے۔ وہ جڑا گاں دا بچڑا بچہ ہے نا، وہ اٹھدا ہے پھر ڈگ پیندا ہے، پھر اٹھدا ہے پھر ڈگ پیندا ہے، حتیٰ کہ اٹھدا ڈگدا اپنے قدماں تے کھڑا ہو جائے۔ وہ جڑی حویلی ہے چار دیواری ہے، وہ دے اندر اور بھی کئی قسم دیاں گاواں موجود نے جیڑیاں اس بچڑے دی ماں نالوں اعلیٰ نسل دیاں نے اور اس بچڑے دی ماں نالوں زیادہ قیمتی نے، لیکن گاں 100 بھی بجی ہے۔ جدو زمیندار اس گاں دے بچے نو چھڑ دے، وہ 100 گاں دے وچوں اپنی ماں لب لیندا ہے، سیدھا جاندا ہے تے اپنی ماں کول جاندا ہے، کسی ہور گاں کول نہیں جاندا۔ سیدھا گاں کول جان دی وجہ تو اس بچڑے نو عربی دے اندر طبیعہ کیا جاندا ہے۔ طبیعہ دے وچوں ہے لفظ اتباع۔ کائنات کے اندر نبی دا کلمہ ہر مسلمان نے پڑھے ہے، اہل حدیثاں بھی پڑھے ہے، دیوبندیاں بھی پڑھے ہے، بریلویاں بھی پڑھے ہے۔ ہر مسلمان نے پیغمبر دا کلمہ پڑھے ہے تاں ہی مسلمان کہلوائے۔ لیکن جنہیں جنہیں نبی دا کلمہ پڑھے ہے، وہ دے سامنے ہزاراں ذاتاں موجود نے، ہزاراں شخصیات موجود نے، بڑے بڑے جبیاں والے کبیاں والے موجود نے، وہ دے سامنے ہزاراں دروازے موجود نے، لیکن جنہیں صحیح معنی نبی دی رسالت اور آپ دی نبوت نو منے ہے، وہ کائنات دے سارے دروازے چھڑ کے سیدھا جائے گا تے محمد دے دروازے تے جائے گا۔ سبحان اللہ۔ جس دروازے دے اوپر لکھے ہے من آتانی دخل الجنہ، جنہیں میری اطاعت کی تھی وہ جنت ڈائریکٹ داخل ہو گئے۔ اور پیغمبر دی اتباع اور آپ دی فرما برداری کیوں ضروری؟ کیونکہ نبی دی زبان جو نکلے ہے وہ حق کے، سچے، پاک کے، لا شک کے۔ کیونکہ نبی دی زبان دے وچوں جو نکلے ہے وہ حق کے تے جو آپ تے نازل ہوئے ہے۔ بما نزل علی محمد وہو الحق، جو آپ تے نازل کیتا گیا وہ بھی حق ہے۔ جو آپ کی زبان نبوت جو نکلے ہے وہی دین ہے، وہی شریعت ہے، وہی صراط مستقیم ہے، وہی ساڈے واسطے حجت ہے۔ کائنات کے اندر کسی مولوی، کسی پیر، کسی امام دی بات دین نہیں۔ اسی مولوی، امام، مفتی دی بات نو دین تاں مناں گے وہ دی بات دی تصدیق آمینہ دے لال دی زبان نبوت جو ہوئے گی تے اسی وہ دی بات نو دین منن واسطے تیار۔ ورنہ کسی مولوی دی بات دین نہیں، کسی مفتی دا فتوہ دین نہیں، کسی خطیب دی بات دین نہیں۔ دین او دی بات ہے جدے سینہ اطہر تے پورا دین اترے ہے، او دی زبان جو نکلن والی ہر بات دین ہے، ہر بات شریعت ہے۔ اور دنیا دے ہر انسان دی بات غلط بھی ہو سکتی ہے، صحیح بھی ہو سکتی ہے۔ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی بات غلط ہو سکتی ہے، صحیح ہو سکتی ہے۔
امام شافعی کی بات غلط ہو سکتی ہے، صحیح ہو سکتی، امام مالک کی بات غلط بھی ہو سکتی ہے، صحیح بھی ہو سکتی، احمد بن حنبل کی بات غلط بھی ہو سکتی ہے، صحیح بھی ہو سکتی۔ کیوں؟ اینا دی بات غلط اور صحیح ہون دا مقام موجود ہے۔ حنبل دی بات آئے، پہلے سوچ من بات کے اندر کسے پیر، کسے مفتی، کسے امام، کسے خطیب، کسے مقرر، کسے واعظ دی بات آئے، پہلے سوچ من بات کے اندر جدو پوری کائنات کے سردار دی بات آئے، پہلے من سوچ بات کے اندر سبحان اللہ انہاں دی بات منن لگیاں سوچنا نہیں، پھر یہ نہیں کہنا حدیث تے ٹھیک ہے لیکن میرے امام کی قیاس اور رائے ہے، حدیث ٹھیک ہے لیکن میری عقل کے خلاف ہے، میں نہیں مانتا، حدیث ٹھیک ہے لیکن میری قیاس اور رائے کے خلاف ہے، میں نہیں مانتا، حدیث ٹھیک ہے لیکن میرے امام کے قول کے خلاف ہے، میں نہیں مانتا۔ آئیے ذرا غور کیجئے، دنیا کے اندر کسے انسان دی بات نو دین نہیں سمجھا جائے گا، کسے دی بات نو حرف آخر نہیں سمجھا جائے گا، کسے دی بات نو شریعت نہیں سمجھا جائے گا، اس بات نو شریعت سمجھا جائے گا جنہی تصدیق آمینہ دا لال کرے گا۔ اٹھائیے صحیح مسلم کتاب الایمان، نبی علیہ السلام کے صحابی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے پیغمبر دے صحابہ کا بہت بڑا جنگ ہے، اسی بیٹھے ہیں، ایک سفید پوش نوجوان آیا، انہیں سفید رنگ دے کپڑے پائے نے، صحابہ نو پھلانتا ہویا میرے پیغمبر کو آ کے دوزانو ہو کے بہ گیا ہے، انہیں تے سفر تے اثرات کوئی نہیں، نبی دے گوڈے دے نال اپنا گوڈا لا لیا، دوزانو ہو کے بہ گیا ہے، تے سوالہ دی بشار شروع کر دیتی ہے، آندھا جی اسلام کی چیز ہے، آپ نے دسیا اسلام ہے، وہ آندھا صدقتا، پھر پوچھتا ایمان کی چیز ہے، آپ نے دسیا ایمان ہے، وہ آندھا صدقتا۔ صحابہ نے جدو سوال کردا ہے، اسی آندھا پینڈو دیہاتی آدمی ہے، انہوں کسی چیز کا علم نہیں، ایک پینڈ چوٹ کے آ گیا، لیکن جدو تصدیق کردا ہے پھر سنو پتا چلیا کہ سوال کرنے والا پہلے نہیں جانتا ہے، انہوں پہلے علم ہے۔ تیسرا سوال کرتا ہے احسان کی چیز ہے، آپ نے دسیا احسان ہے، آندھا صدقتا۔ چوتھا سوال کرتا ہے قیامت کدوں آئے گی، آپ نے فرمایا سوال کرنے والے نو ہی پتا قیامت کدوں ہونی ہے، جدے کو سوال ہو رہے ہیں پتا انہوں ہی کو نہیں قیامت کدوں ہونی۔ پنجواں سوال کرتا ہے قیامت یہ نشانیاں کی نے، آپ نے دسیاں، اٹھ کے چلا گیا ہے، آندھا صدقتا، اٹھ کے چلا گیا ہے، مسجد نبوی کے باہر مین گیٹ کے قریب پہنچیا ہے، کہ صحابہ نو آقا فرماندے نے سائل نو دوبارہ بلا کے لیا، صحابہ مگر دوڑے، یہ گیٹ کراس کر کے باہر ہویا ہے، صحابہ مگر باہر گئے، کوئی بندہ نظر نہیں آیا، سجے کھبے وے بندہ ہی غائب ہو گیا، کیڑی چیز ہے جڑی چوک کے لے گیا، صحابہ کے اندر اللہ دے رسول و بندہ غائب ہو گیا، انہیں گیٹ کراس کیتا کوئی نظر ہی نہیں، فرمایا جان دے ہو کون سی؟ اللہ رسول نہیں، فرمایا ذاک جبریل، یہ کون سی؟ بولو ذاک جبریل اتاکم لیعلمکم دینکم، فرمایا میرے صحابیوں ایک جبریل سن، تھوڑے کل جبریل آیا، کیوں آیا؟ لیعلمکم دینکم، توانو تھوڑا دین سکھان واسطے آیا، کیوں آیا؟ تھوڑا دین سکھان واسطے آیا ہے۔ ہن ذرا غور کیجئے، جبریل آندا بھی اللہ دی مرضی نال ہے، اپنی مرضی نال تو نہیں نہ ہوندا، تو بولو وہی لے کے جبریل آندا بھی اللہ دی مرضی نال ہے، آیا بھی مسجد نبوی دے وچ، آیا بھی صحابہ دے وچ، آیا بھی بشریت دا لبادہ اوڑھ کے وے، آیا بھی لوگوں مدینے دی سرزمین چ، آیا بھی عربی بولتا ہے، نو پنجابی نہیں ہوندی، تو ہن نبی علیہ السلام کو کھلو کے تینو چاہیے ہی نا وہی آسمان تو لے گیا تو ڈائریکٹ ہی صحابہ نو دا چھڑ دا، بولو جبریل نے ڈائریکٹ وہی صحابہ دے سامنے نبی دے کول کھڑے ہوتے ڈائریکٹ وہی بیان کیوں نہیں کی تھی؟ پوچھو کسے مفتی کسے عالم بولو، جبریل نے ڈائریکٹ وہی بیان کیوں نہیں کی تھی؟ کیونکہ جبریل دا عقیدہ ہے پاویں میں آسمان تو وہی لے کے آیا، اگر وہ وہی میں ڈائریکٹ بیان کراں گا وہ دین تے شریعت نہیں کہلوائے گی جب تک وہ وہی زمان نبوت نہ اٹیچ ہو کے
کے صحابہ تک نہیں جائے گا۔ جبریل دا عقیدہ ہے میری بات اس وقت تک دین نہیں بن سکتی جب تک وہ دی تصدیق آمینہ دا لال نہ کرے، نہ کسی مولوی پیر امام دی بات کو دین کی وے مننا جدی تصدیق محمد دی زبان نہ کرے۔ سبحان اللہ۔ اے مسلک اہل حدیث ہے، اے میرے مسلک دا پیغام ہے، لوگوں مجھ دا دودھ چونے وہ دے اندر پنڈ دے نلکیاں دا پانی پا خالص نہیں، پانچ چک دے ٹینکیاں دا پانی پا خالص نہیں، نہر دا پانی پا خالص نہیں، نیسلے پا زمزم پا پھر بھی خالص نہیں، ڈیو مریڈا پا خالص نہیں، دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو نکلے ہے، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو نکلے ہے۔ سبحان اللہ، بے شک باقی سب نظیر ہے۔ آئیے ذرا غور کیجئے، وہ دے متعلق اللہ نے قسم چک کے کیا ہے، سن لو توجہ نہ، اللہ قسم اٹھا کے کہہ رہے ہیں، فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ، توجہ ہے جی کوئی نہ، وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ قسم اٹھا کے کہہ رہے ہاں وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ، مینوں اس ٹوٹے ہوئے تارے دی قسم، آسمان تے تارا ٹوٹدا ویکھیا وہ لمبی ساری لکیر پئی دی، اللہ اس تارے دی قسم اٹھا کے کہہ رہے ہیں لوگوں مینوں اس ٹوٹے ہوئے تارے دی قسم، نہ رب قسم چک کے کہہ رہے ہیں مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ، تسی میرے نبی دی گل مان لو، میرے نبی دے پیچھے لگ جاؤ، نبی دی اتباع کر لو، مَا ضَلَّ تسی گمراہ نہیں ہوو گے، نہ رب قسم چک کے کہنا نبی دی گل منیا، نبی دے پیچھے لگیا، پیغمبر دی اتباع کیتے تسی گمراہ نہیں ہوو گے، کیوں؟ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ، جڑا تھوڑا صاحب ہے، تھوڑا مرشد ہے، تھوڑا حادی ہے، وہ دی گل منیا تسی گمراہ نہیں ہوو گے، کیوں؟ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ، وہ اپنی مرضی نہ بول دائی نہیں، جدوں بول دا وہ میری مرضی نہ بول دا۔ سبحان اللہ، بے شک وہ اپنی مرضی نہ بول دا، بولو سوا لاکھ پیغمبر وچوں رب وکری شان عطائی، ہر لفظ شریعت بنیا جدو سونے نے زبان ہلائی، میرا پیر جدو ساڈا پیر جدو بھی بولے توحید دے موتی رولے، سونا گل ادو سی کردہ جدو ہندا سی حکم الہی، اس واسطے میرے پیغمبر دی بات بھی آخری، ذات بھی آخری ہے، خالص چھڑ کے نہ خالص سے مگر پھر میں ایک کام نہیں پہ شعوریاں دے، سنت نبی پاک دی چھڑ کے فتوے مننے پہ کنز کدوریاں دے، کوئی کھائے چھان پورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے، کوئی پیوے پہ کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجھا پوریاں دے، سلسلہ انبیاء دی اندر ساڑھے نبی دی ذات آخری ہے، اسی طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے، ذات بھی آخری، اچھی بولو بات بھی اس واسطے اللہ نے کیا قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ، اگر تسی چاہتے ہو دنیا دی کامیابی مل جائے، اگر تسی چاہتے ہو جنت دی چابی مل جائے، اگر تسی چاہتے ہو حوض کوثر دے کھلوتیاں نبی دے ہتھوں جام مل جائے، اگر تسی چاہتے ہو جنت دے بویاں تے فرشتیاں دا سلام مل جائے، پھر وہ دی شرط کی ہے فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ، سبحان اللہ، بے شک میرے نبی دی گل مان کے آ جاؤ، جتھے نبی نے کھلارے کھلو جاؤ، جتھوں پیغمبر نے روکیا رک جاؤ، جتھے پیغمبر نے جھکایا جھک جاؤ،
جو نبی نے دیتا ہے انہوں مضبوطی نال پکڑ لو. جدو میرے نبی دے آنکھیں لگ کے میرے دروازے تے آ جاؤ گے اللہ فرماندے نے یحببکم اللہ پہلی گل لے میں رب تھانوں اپنا محبوب بنا لواں گا تے دوجی گل وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ میں تھوڑی زندگی دے گناہاں نو معاف کر دیاں گا. غفر غین فارا غفر عربی دے اندر اس گڑے تے ٹوئے نو کیا جاندا ہے جیسے ٹوئے دے اندر نا گندگی سٹ کے تے اُتے مٹی پا دیتی جائے اس ٹوئے نو آندے نے غفر عربی دے اندر. ایتھے کی کیا ہوا یغفر لکم ذنوبکم جدو نبی دا کہنا من کے پیغمبر تے آنکھیں لگ کے نبی دے پیچھے چل کے جدو میرے کو آؤ گے اللہ نے میں تیری زندگی دے گناہاں دی خلاصت نو ٹوئے تے سٹ کے اُتے رحمت دی مٹی پا گیا. یغفر لکم ذنوبکم غور کیجئے نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا. سبحان اللہ بے شک. نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا. میرا کوئی کمال نہیں گاڈ کا کرم اس کی نظروں میں سلیکٹ ہو گیا. اس کا در چھوڑ کے نہ جاؤں گا کہیں اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا. مجھ پہ اللہ کی رحمت ہو گئی جب سے قرآن و سنت سبجیکٹ ہو گیا. نبی کی حدیث چھوڑ کے جو جائے گا کہیں اللہ کی نظروں میں وہ ریجیکٹ ہو گیا. نبی دی حدیث نہیں چڑھنی. آئیے ذرا غور کیجئے بعض ساتھی ساڑھے اندر یہ حدیث میرے ایمان کے قیاس اور قول کے خلاف ہے میں نہیں مانتا. یہ وہی ہے ساڑھے مفتی دے فتوے دے خلاف ہے میں نہیں مانتا. یہ حدیث میری عقل کے خلاف ہے میں نہیں مانتا. حدیبیہ کا مقام ہے 1400 صحابہ کٹھے ہوئے تے مکے والیاں کو پیغام کر لیا ہے کہ ایسا تھوڑا عمرہ نہیں کرن دینا. آقا فرماندے نے عمر جاؤ جا کے انہوں نے سمجھاؤ حضرت عمر آندے نے اللہ رسول منو نہ کلو میرا تے کافران دا آگے ٹکھرکے دا بہر ہے تے اٹھے کے بندے گل کی کر دیتی تے بندہ گاں ٹپ جائے گا تے لہذا بہترین حلے یہ عثمان نو کلو بڑا حلیم متبع انسان. عثمان نو بھیجیا افواہ پھیل گئی عثمان نو شہید کر دیتا گیا ہے تے حدیبیہ تو مکہ کی نہ 40 کلومیٹر. آقا فرماندے نے میرے صحابیوں آؤ میرے ہاتھ تے بیعت کی کرو کہ عثمان دا بدلہ لین تو بغیر واپس نہیں جانا. اور 40 کلومیٹر مکہ دور ہے تے پیغمبر نو علم غیب سی عثمان زندہ ہے پھر بیعت کیوں نہیں؟ بولو علم سی کہ عثمان زندہ ہے پھر بیعت کیوں نہیں؟ بہرحال بیعت ہو گئی. ایسرا نبی دا ہاتھ اتے ابو بکر اتے عمر اتے علی طلحہ زبیر ساتھ سعید دا ہاتھ تھے. میرے وال دیکھو عرشہ تو آواز آئی سونیا یہ نہ بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی ہے نہ میرے ہاتھ تے کیتی ہے تے نالی آواز آئی سونیا یہ نہ دے ہتھاں دے اتے میں عرشہ دے رب دا ہاتھ تے تے جیڑے ہاتھ رسول اللہ تے اللہ دے ہتھاں دے درمیان آ جان وہ جہنم دے جا سکدے نے. بولو فوق ید اللہ ایدیم تے ناری آواز آ گئی لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم فاصابہم فتحا قریبا. ادھروں بیعت ہو گئی ہے کہ ادھروں قرآن نازل ہو گیا ہے. ادھروں بیعت ہو جاتی ہے مکے دے اندر مشرکان پتہ لگ جاندہ ہے تے مشرک ڈرپوک بھی ہوندہ ہے تے مشرک بزدل بھی ہوندہ ہے. انہاں نو پتہ لگ گیا ہے صحابہ نے مرن تے بیعت کر لئی ہے. انہاں سہیل نامی آدمی نو بھیجیا جا صلح کر کے آ. سہیل ہوندہ ہے حدیبیہ دا مقام ہے. آقا فرماندے نے سہیل کیویں آیا ہے؟ اے جی صلح کرنا سے آیا. آقا فرماندے نے تیری شرائط کی نے؟ آندہ جی پہلی شرط ہے یہ تو واپس جاؤ مدینے تے اگلے سال پھر عمرہ کرنا.
आका फरमाते ने ठीक है। उमर आंदे ने ये शर्त मेरी अकल दे खिलाफ सी। समझा, ये हदीस मेरी अकल के खिलाफ है। उमर आंदे ने शर्त मेरी अकल के खिलाफ सी। यही और मक्के ते मोड़ आ गए हैं, इथों वापस टुर जाइए एडा लम्बा सफर कर ते उमरा करिए ना। आका फरमाते ने दूजी शर्त तेरी की है? आंदा जी साडा बंदा तुहाडे अल आ गया, तुहां वापस देना है, तुहाडा साडे अल आ गया, को नहीं देना। आका फरमाते ने ठीक। उमर आंदे ने उस तो भी अगे से शरायत तय हुई, सुलह नामे ते नबी ने अलैहिस्सलाम ने साइन कीते। इन्हू सुहेल नूं क्या तुसीं साइन कर ली सुलह नामे ते? इन्हें सुलहनामा पढ़िया, आंदा जी मैं साइन नहीं करनी। फरमाया क्यों? सारिया गल्लां तेरियां मनिया ने, अपनी तो हम मनवाई कोई नहीं, तो तू साइन क्यों नहीं करता? हुण मुशरिक दी गल सुनिया जे, मुशरिक दी। मुसलमानों नबी दा कलमा पढ़ने वालों, सुहेल आंदा जी उत्ते लिखिया मुहम्मदुर रसूलुल्लाह। जे तुहानू असीं रसूलुल्लाह मन लईए लत्तबाना, फिर सानू तुहाडी इत्तिबा करनी पएगी। की करनी पएगी? माशाअल्लाह मौलाना नासिर मदनी साहब तशरीफ सानू थोड़ी इत्तिबा करनी पे। मुराद की है? थोड़े पीछे चलना पड़ेगा। हुण मुशरिक नूं पता है कि नबी नूं रसूलुल्लाह मान लिया, ये पीछे बोलो तो सही की हो गया, ये पीछे चलना पैना है। ते मुसलमान नूं ते कोई नहीं ना पता है, कलमा भी पढ़ी जाता है, नबी की हदीस की मुखालफत भी करी जाता है। इनू तो कोई नहीं ना पता कि ये पीछे चलना है। कलमा पढ़ी जाता है, नबी नूं रसूलुल्लाह मनी जाता है, तो सवेरे सवेरे उठ के दाढ़ी नहीं जाता है। एक करी उस तरह सीधा ते एक पुठा, मुड़ के हाथ ला के कहता कोई वाल बाकी तो नहीं रह गया, कोई रड़कता तो नहीं। नाल बेगम बैठी होती है, सुना फिर आंदी है 0 मीटर ही लगे। क्योंकि दाढ़ी बना के तो बंदा फिर 0 मीटर ही लगता। कई बेचारे दी मुछां भी उवें ते दाढ़ी भी उवें होती। मुछां दे भी ब्लेड फेर छड़ते, दाढ़ी ते भी फेर छड़िया जिवें छिलिया आलू नहीं होता। ये साल ये हुसन लभदा नबी दी सुन्नत नूं चेहरे तो मना के, पैगंबर दी मुखालफत करके। और जिन्हें नबी नूं रसूलुल्लाह मनिया उन्हें नबी दी मुखालफत की थी, ते जिन्हें नबी दी मुखालफत की थी उन्हें पैगंबर नूं रसूलुल्लाह मनिया ही नहीं। सीधी जी गल। बहरहाल आका फरमाते ने हजरत अली रजी अल्लाह ताला, अली तो मिटा दे मुहम्मद रसूलुल्लाह। अली आंदे ने मेरा हाथ कटिया जा सकता है, मैं रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नहीं मिटा सकता। आका ने फड़ के उत्ते लकीर फेरी, सहन हो गया, सुलह हो गई। हजरत उमर उठे सीधे हजरत अबू बकर दे खैमे। अबू बकर कोई सुलह नहीं समझ आई है की होया, सारिया उन्हां दियां मनिया ने। चला हजरत अल्लाह दे नबी ने दोवें जने गल ते करी है। अबू बकर आंदे ने उमर मैं गल नहीं करनी। फरमाया क्यों? फरमाया होगा रसूलुल्लाह। वो की ने? अल्लाह के रसूल ने, मैं गल नहीं करनी। उमर आप ही कर ला। उमर दलेर आदमी ने गए नबी पाक के खैमे। फरमाया उमर किवें आए हैं? अल्लाह के रसूल असीं हकते हैं जी, हकते हैं। तो मुशरिकी ने मक्का बातलते ने। फरमाया अल्लाह रसूल असीं उन्हां नाल लड़दे मर जाइए किथे जावांगे? फरमाया जन्नत। तो काफर किथे जान के जहन्नम। तो फिर अल्लाह के रसूल एडी लिफ के सुलह करन दी लोड़ कादी सी? वो गल दी समझ आउण रही जे? एडी लिफ के सुलह करन दी लोड़। आका फरमाते ने उमर इन्नी रसूलुल्लाह। उधर जाना हुआ रसूलुल्लाह, इधर होना इन्नी रसूलुल्लाह। नाल ही आका फरमाते ने उमर कन खोल के सुन ले,
یہ صلح میں اپنی مرضی نہ نہیں کی تھی، میں عرش والے دی مرضی نہ کی تھی ہے۔ حضرت عمر آندے نے جدو جگہ دے پیر نے الفاظ ارشاد فرمایا ہے کہ میں اللہ دی مرضی نہ صلح کی تھی ہے۔ عمر آندے نے میرے پیرا تھلے زمین نکل جاندی ہے، زمین تے اسمان دا کلابہ ایک ہو جاندہ ہے۔ فرمایا عمر تو بہت بڑا گناہ کر بیٹھا ہے، جڑا پیغمبر علیہ السلام دی حدیث دے سامنے ہے اپنی قیاس اور رائے کو پیش کیتا ہی بہت بڑا گناہ کر لے عمر۔ حضرت عمر آندے نے بڑیاں بڑیاں جنگاں دے اندر حصہ نہیں لا رہا، بڑیاں بڑیاں نیکیاں کیتیاں کہ اللہ میرا حدیبیہ والا وہ کبیرہ گناہ معاف کر دے جڑی میں پیغمبر دی حدیث کے مقابلے کے اندر اپنی قیاس اور رائے کو پیش کرتا رہا۔ سامعین حضرات آئیے ذرا مسلک اہل حدیث کی پکار للکار پیغام دعوت پہ غور کیجئے، میرے مسلک کی حقانیت پہ غور کیجئے، اہل حدیث کی آوازیں پہ غور کیجئے۔ اگر نبی دی حدیث کے سامنے حضرت عمر دی قیاس اور رائے کا مول کوئی نہیں، میں آج کے دور کے اندر پیغمبر دی حدیث کے مقابلے کے اندر کسے مفتی، کسے امام، کسے پیر، کسے خطیب، کسے مقرر دی قیاس اور رائے کا مول کیا ہو پہن دے اے ہی مسئلہ کیا لے حدیث نعرہ تکبیر، نسل کے حق اہل حدیث، نسل کے حق اہل حدیث، علماء اہل حدیث، شیر پنجاب حضرت مولانا یوسف قصوری صاحب سنیے پیغمبر دی حدیث آ جائے حضرت عمر دے فتوے دا مل کوئی نہیں۔ کون عمر؟ جدو حضرت عمر نو دفن کیتا جا رہا ہے حضرت عبداللہ بن مسعود رو رہے نے، فرمایا جو سستی نو مٹی چ دفن کرن لگے ہاں جدا علم ایک پڑھنے چوئے پوری کائنات دا علم تجھے پڑھنے چوئے پوری دنیا دا علم مل کے عمر دے علم دا مقابلہ نہیں کر سکتا۔ کون عمر؟ جدے بارے نبی علیہ السلام نے فرمایا سی لوگوں سنو جنہ راما تو عمر لگ جائے شیطان بھی اور رستے چھڑ دیندہ ہے۔ میرے تو بعد اگر نبوت ملنی ہوتی عمر بن خطاب نو ملتی، اٹھائیے حجت اللہ شاہ ولی اللہ دی قرآن چ 22 مقام ایسے میں جڑی رائے زمین تے عمر نے دیتی عرش بری تو قرآن بن کے نازل ہوئے۔ حضرت امام بخاری نے 4 نبی دے خواب صحیح بخاری چ بیان کیتے، فرمایا میرے پیغمبر نو خواب آیا، آپ نے خواب سے دودھ پیتا ہے بچیا عمر کو دیتا ہے، اللہ نے رسول دی تعبیر کی ہے، فرمایا علم میرے نبی نے کنویں تو ڈول کڈے پانی دے، پھر آپ نے وہ ڈول کو ابو بکر کو دیتا ہے، 2 ڈول کڈے ابو بکر تھک گئے کمزوری لاحق ہو گئی، پھر وہ ڈول عمر کو آیا اتنا پانی کڈیا دور تک زمین سیراب ہو گئی، سونیا دی تعبیر کی ہے، فرمایا میرے عمر دی خلافت چلا جنگلہ کی اسلام دے پرچم لہرا دے۔ آئیے ذرا سنیے میرے نبی نے جنت محل دیکھیا ہے، یہ محل بڑا خوبصورت ہے، پوچھا جبریل کیدا محل ہے؟ فرمایا عمر دا۔ کیا عورت کون ہے اندر؟ سونے حور عمر دا انتظار کر۔ میں عمر اندر داخل لگا سا ہن مینوں تیری غیرت یاد آ اس عمر دے فتوے دا مول کوئی نہیں، قیاس دا مول نہیں۔ حضرت عمر دے کول ایک بی بی آؤندی ہے، سنو بڑی توجہ دے نال اپنے دماغ دیاں تختیاں تے میرا پیغام منعقد کر کے لے تاکہ نبی دی حدیث دی اہمیت واضح ہو جائے۔ بی بی آئی، اے بی بی پاگل ہے، انہیں زنا کر لیا ہے۔ حضرت عمر نے لے جاؤ انہوں مدینے تو بعد لے جا کے انہوں رجم کر دیا۔ صحابہ اس بی بی نو زمین چ لگے نے گڈن تے حضرت علی سامنے اونٹ پہ چار دے، علی آندے نے کی لگیا کرنا؟ اس عورت نو رجم لگیا کر۔ حضرت علی آندے نے عورت پاگل ہے تسی انہوں رجم کیویں لگیا کر؟ ہے جی حضرت عمر بن خطاب نے فتویٰ دیتا ہے کہ اس عورت نو رجم کر دو۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے میں نبی دی حدیث نو دیکھا کہ عمر دے فتوے نو دیکھا، ٹھہر جاؤ منو عمر نہ گل کر لیں۔ حضرت علی بڑے باوقار، بڑے سمجھدار، بڑے ہی ذہین آدمی سے حضرت عمر کو آئے، فرمایا عمر جی نبی دی حدیث نہیں سنی؟ فرمایا کیڑی؟ فرمایا اللہ کے نبی نے فرمایا سیوفی القلم عن الصلاۃ، 3 بندے ایسے نے جنہاں تو اللہ نے قلم نو چک لیا عمر جی۔ پہلا بندہ سبی حتی یبلغ
بچے دے اتے حد قائم نہیں ہوندی. اگر بچے کو گناہ سرزد ہو جائے یا اتھوں تک کہ بالغ ہو جائے. دوسرا بندہ النائم حتی استیقظ، ستے بندے تے حد قائم نہیں جڑا خواب کی گناہ کردا ہے اتھوں تک کہ بیدار ہو جائے. تیسرا بندہ عمر جی المجنون حتی یفیق، پاگل بندے تے حد قائم نہیں. اگر پاگل بندے کو گناہ سرزد ہو گیا دے تے حد قائم نہیں تے ٹھیک ہو جائے. حضرت علی نے عمر تیرا فتویٰ مننا کہ محمد کی حدیث مننا. رضی اللہ تعالی. جب نبی علیہ السلام نے صحابی حضرت علی نے حدیث بیان کی کہ حضرت عمر نے کیا کیا ہے، میں 22.5 لاکھ مربع میل کا مالک ہوں، میں فتویٰ دے چکی ہوں، حدیث ٹھیک ہے لیکن بات چاہیے، ہن فتویٰ ہی چلے گا. ایک ہے بولو، صرف ایک حدیث سنائی ہے، 3 4 5 نہیں، ایک حدیث بیان کی تھی کہ حضرت عمر نے اللہ اکبر لولا علی اللہ ہلاک عمر، اگر اج علی نہ ہوندا عمر ہلاک ہو گیا سی. اسے وقت اپنا فتویٰ واپس لے آیا تو اس عورت کو رہا کر دیتا. کیوں؟ فاتبعونی یحببکم اللہ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. مومن آتے ہی انہوں نے کہ نبی دی حدیث آئی ہے بغیر سوچن تو، بغیر مشورہ کرن تو، بغیر کسی مولوی نے پوچھن تو کہیں یقولو سمعنا واطعنا. آئیے میں ایک واقعہ اور سناوا. حضرت عمر دی عدالت لگی ہے، ایک بندہ آن کے کہنا عمر جی ایتھوں ہاتھ کٹیا جائے، یہ دی دیت تے 50 اونٹ ہے. اگر انگوٹھا کٹیا جاندا ہے یہ دی دیت کی نہیں ہے، فرمایا 15 اونٹ ہے. اے انگل کٹی جاندی ہے یہ دی دیت کی نہیں ہے، فرمایا 10 اونٹ ہے. اے انگل کٹی جاندی ہے یہ دی دیت کی نہیں ہے، فرمایا 10 اونٹ ہے. اے انگل کٹی جائے یہ دی دیت کی نہیں ہے، فرمایا 9 اونٹ ہے. اے انگل کٹی جائے دی دیت کی نہیں ہے، فرمایا 6 اونٹ ہے. حضرت عمر نے دیت پا دیتی، انگلا پا کے دیت پا دیتی. 15 10 10 9 6 تھلے اپنی مہر لا دیتی ہے، سائن کر دیتے ہیں. فرمایا جاؤ 22.5 لاکھ مربع میل دے اندر پہنچا دیو. آج تو بعد تمام عدالتوں دے اندر فیصلہ ہوئے گا، فتوی فاروق دے مطابق ہوئے گا. ایک قاصد مصر دے اندر پہنچدا ہے، مصر دے جج نے عمر دا فتوی میں پڑھے ہے، اس طرح پڑھ کے پڑھ رہے نے کہ نال کرسی ڈٹھی ہے نبی دے صحابی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ دی نال بیٹھے نے. جس طرح مدنی صاحب بیٹھے نے اس طرح کرسی تے نبی دے صحابی بیٹھے نے. او جج جیڑا جدوں فتوی پڑھدا ہے تے نبی دے صحابی ابو موسیٰ دی نظر پہ جاندی ہے، آندے ٹھہر جاؤ فتوی منو دیو نا. جدوں نبی دے صحابی ابو موسیٰ نے فتوی پڑھیا تے چہرہ غصے نال سرخ ہو جاندا ہے. اٹھتے نے گھوڑا لے کے مدینے چاہندے نے، بڑی تیزی دے نال مدینے پہنچے. حضرت عمر آندے نے ابو موسیٰ خیر کیا کیویں آئے مصر دے اندروں؟ فرمایا جی فتوی تہاڈا؟ فرمایا میرا. حسین بھی تہاڈے نے میرے نے. انگلاں دی دیت تساں مقرر کیتی ہے؟ حضرت عمر آندے نے میں کیتی ہے. ابو موسیٰ آندے نے میں پیغمبر کو حدیث سنی سی 5 انگلاں دی دیت برابر ہے. ہر انگل دے 10 10 اونٹ میں عمر نبی نے فرمایا کہ 5 انگلاں دی دیت برابر ہے. تو کون ہے دیت ود کٹ کرنے والا؟ کیا ہوگی؟ سنیے مسلک اہل حدیث اور میرے مسلک کی حقانیت صداقت پہ غور کیجیے. پیغمبر کی حدیث کے مقابلے کے اندر امامہ نے قول پیش کرنے والوں، اپنے مفتیوں نے فتوے پیش کرنے والوں، اپنی قیاس اور رائے پیش کرنے والوں سنیے. جدو یہ بات کہی حضرت عمر کے پسینے چھوڑ گئے. فرمایا پیغمبر کی حدیث کے مقابلے اپنے کولوں انگلاں دی دیت. عمر تیرا فتویٰ دیکھا کہ محمد کی حدیث دیکھا؟ حضرت عمر نے پسینے آ گئے کہ جسم کمبل لگ گیا ڈر کی وجہ تو کہ پیغمبر دی حدیث کے مقابلے فتویٰ دے بیٹھے. کاتب نے منگوایا
فرمایا ابو موسیٰ نے نبی دی حدیث لکھاؤ، حدیث لکھائی تھلے نوٹ لکھیا، نوٹ سمجھتے ہو نا، اشتہارات لکھیا ہوتا ہے نوٹ کھانا بے ذمہ جماعت ہو، اشتہار پڑھیے نہ پڑھیے نوٹ دے پڑھنے بول دو اتھے روٹی لبڑی بولو نوٹ لکھیا عمر نے تھلے اپنے قلم نہ نوٹ سن لو پانچ چک دے باسیو اندہ گرفتار والے قرآن دے فرمایا آج تمہارا داتوں کے اندر فیصلہ ہوئے گا فتوہ فاروق کے مطابق نہیں حدیث رسول اللہ کے مطابق کیوں ہوئے گا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا پڑھ لو سمینا واتانا میرے عمر دے کول ایک بندہ آیا کہ آندہ عمر جی ایک مسئلہ دسیا جائے ایک عورت مناس کے حج ادا کر لیں گی ہے حج عورت نے مکمل کر لیا ہے آن لگیا طواف الوداع کرنا ہے اس عورت نے انہوں مخصوص ایام شروع ہو گئے نے عورت نو جن ایام تے اور نماز نہیں پڑھ سکتی روزہ نہیں رکھ سکتی عمر جی طواف الوداع کر کے آئے گی کرن تو بغیر آئے گی حضرت عمر آندے نے اتھے ہی رہے طواف الوداع کر کے جائے بندہ کو آندہ جی نبی دی حدیث ہے پیغمبر دی کہ عورت طواف کرن تو بغیر ہی آ جائے حضرت عمر نے دے والے کیا فرمان لگے جو میرے کو مسئلہ پوچھنا ہے تینوں حدیث دا علم ایسی آندہ جی جلال نو کیا کوڑا لے گیا فرمایا مجھے مدینے دے چوک چلما پاؤ کہنے لگا جی میرا جرم میرا قصور میں تو نبی دی حدیث سنائی ہے تو یہ قیاس رائے نہ فتوہ دے رہے ہو تے منو حدیث سنان دے وجہ کوڑے مار حضرت عمر آندے نے حدیث سنان دے وجہ کوڑے نہیں لگا مار کوڑے تے اس وجہ تو لگا مارنا کہ تیرے کو محمد کی حدیث موجود ہے تو عمر کے دروازے پر لہر گیا ہے کیوں آیا عمر کے دروازے پر اعلان کیتا یا اہل المدینہ مدینہ دے لوگوں سن لو آج کے بعد جس کے پاس محمد کی حدیث موجود ہو وہ عمر کے دروازے پہ فتوہ لینے کے لیے آئے گا عمر اس کو مدینہ کے چوکوں چراہوں میں لٹا کر کوڑے مارے گا عمر زندہ ہو جائے پتوں کی تو اکارے جو چوکان کی نہیں موجود چلے واہ جی بڑے کرے پورا پرا جاؤ گے ایہو حال روے گا سنا دیا پورا پرا جاؤ گے ایہو حال روے گا پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا یہ تو ابو بکر عثمان پیندے رہے نے عمر نال علی جے جوان پیندے رہے نے تین والا کھو جو وکھرا لو آئے گا حشر نو نکماؤ پیاسا مر جائے گا دوستا تو کم دی گل کیوں نہیں مندہ اوتھے ایکو یہ حوض مدینے والے چندہ لین لگی ہوئے گی یہ ویچ کھڑے ہون گے کئیاں امامہ اوتھے ٹھوٹے پڑے ہون گے منگ پن کے چاٹ جنہیں اپنا نگانا ہی دس کملیا انہیں تینوں کی پہ آنا ہی ساریا امامہ دے خیال دلا وچوں کٹ دے پھڑ لے مدینے والا باقی سارے چھٹ دے یقولو سمینا حضرت عثمان دے کول ایک عورت لے آدھی گئی انہیں 6 مہینے تو بعد بچے نے جنم دیا حضرت عثمان کہنے لگے بچہ رکھ لو اس عورت نو رجم کر دیا سیافہ لے کے جا رہے نے تک وہ حضرت علی آ رہے علی کہنے لگے کدھر چلے ہو اس عورت نو رجم لگ گیا فرمایا کیوں انہیں 6 مہینے تو بعد بچے نے جنم فرمایا نے ٹھیک دیتا ہے جی 6 مہینے دا حمل ہوتا ہی نہیں کہ میں ٹھیک دیتا ہے فرمایا واپس آؤ 10 نہ عثمان کو جا کے 10 فرمایا عثمان جی فتوہ تسی دیتا ہے جی میں دیتا ہے کیوں میں نے 6 مہینے تو بعد بچے نے بچہ ٹھیک ہے فرمایا عثمان قرآن نہیں پڑھے قرآن نے کیا حملہ ہوا فصالہ 30 شہر حمل اور دودھ پلان دی مدت جڑی ہے 30 مہینے 2 سال دودھ پلان نے عثمان کر دے 24 مہینے دیا جو کر دے باقی کی نہیں رہی 6 مہینے
وہ 6 مہینے حمل دے ہی نے جب قرآن کہہ رہے 6 مہینے دا حمل ٹھیک ہے عثمان تو کون ہے تو ادھر فتویٰ ثابت کر اٹھے علی دا متھا چومیا فرمان لگے لولا علی لحلق عثمان اگر علی نہ ہوتا عثمان اللہ گیا فتویٰ واپس لیا ہے کیوں این یقولو اٹھائیے سنن ابن ماجہ کتاب النکاح حضرت مغیرہ بن شعبہ نبی دے صحابی نے آقا عشاء دی نماز پڑھا کے بیٹھے نے آقا فرماندے نے مغیرہ شادی ہو گئی اللہ رسول نہیں وہ فلان ساریاں دا گھر ادھر میری گل چل رہی آپ نے فرمایا جس دن تیرا نکاح ہونا ہے عورت ویکھی ہوئی ہے اللہ رسول نہیں اگر اجازت دیں گے تو وے ہونا فرمایا ہون نہیں سویرے جائیں پر وے لیں یہ نہیں کہا کہ 2.5 گھنٹے پیکج ہی لا جائے صبح کی نماز پڑھی مغیرہ بن شعبہ نے گئے سسرال کا دروازہ کھڑکایا سسر نے دروازہ کھولیا ہاں کون ہے اے مغیرہ تو کدھر آیا بھائی اے اندر بٹھاؤ دسنا پھر کدھر آیا باہر پہ نہیں نہ کچھ آندھے نے میں اندر داخل ہویا انصاری صحابی سی چھوٹا جا انہاں دا ویڑا سی 2 منجیاں ڈٹھیاں نے ایک 4 پائی تے میری ساس بیٹھی ہے پردہ کر کے دوجی 4 پائی تے میں بیٹھ گیا وہ آن کے میرا سسر پھر آندا مغیرہ کیویں آئے مغیرہ آندے نے جس تھوڑی بیٹی نہ میرا نکاح ہونا ہے وہ دیکھن واسطے صحابی رسول انصاری سی انصاریاں دا پردہ بڑا سخت سی کہنے لگا مغیرہ اٹھے تو نکلن والی گل کر تیری جت کیویں پئی ہے میرے گھر آندی مغیرہ آندے نے گرم نہ ہو پہلو سن لے میں آپ نہیں آیا من مدینے والے مصطفیٰ نے بھیجے جدو انہی گل گئی نبی دا صحابی چپ ہو گیا صحابی بھی چپے صحابیہ بھی چپے کرنگ جائے تے کائے ہونے نکی گئی ہے انہیں چو لڑکی جدہ نکاح ہونا ہے مغیرہ دا وہ اندروں نکل کے اپنی مانی 4 پائی کے بیٹھ جاندی ہے انہیں چہرہ دیوار ول کر لیا ہے تے کمر مغیرہ ول کر لئی ہے پردے وچوں بول کے آندی ہے مغیرہ میں تینوں اللہ دا واسطہ دے نہیں اٹھ کے چلا جا کہ تینوں اللہ دے رسول نے نہیں بھیجیا جڑا ذہن تو لے کے آیا وہ ذہن تیرا اس قرچ حل نہیں ہوئے گا اسی لوگ خاندانی لوگ اسی لوگ انصاری لوگ ساڈا پردہ بڑا سکتے ہیں مغیرہ آندے نے اللہ والیے میں آپ نہیں آیا منو اللہ دے رسول نے بھیجیا ہے جدو اللہ دے نبی دا نام اس عورت نے سنیا اس لڑکی نے 4 پائی تو ماں دے کولوں اٹھ پیندی ہے آندی ہے مغیرہ تو گواہ بن جا میری ماں ناراض ہوندی ہے ہو جائے میرا باپ ناراض ہوندا ہے ہو جائے میرا قربہ قبیلہ جاندا تے جائے میں محمد دی حدیث تو اپنی عزت تے غیرت نو قربان کر دوں اٹھی اپنے چہرے تو پردہ پران کر دیں دی ہے آندھی ہے مغیرہ ویخ لے پر ایک سنام ہی جا کے دے گئی این یقولو سمینا سن بھی لئے تے من بھی لئے میریو ماں بہنوں اے جے پیغمبر دی صحابیہ نبی دی حدیث تو اپنی عزت تے غیرت نو قربان کر دیتا ہے آج میری پہن نو آقا نے فرمایا پردہ کر نہیں کر دی آقا نے فرمایا جڑی عورت 4 کام کرے گی نہیں کر دی کوئی سوچ ہونی ہے کوئی 10 ہونی ہے جڑی نماز پابندی نہ پڑھ دیا روزے رکھ دیا سر تے سائیں دی خدمت نہیں تو ہن تے تھانوں پتہ ہے پیچھے جو نہ قانون پاس کرے جڑا بندہ اپنی بڈھی وچ بیڑ مارے سیدھا جیل ٹھیک ہے 2 دن گھروں بعد ہوں تو قانون پاس ہو ہوں بیوی بھی آدھی ہے بندے پیو دا تے لا آئیے ذرا غور کیجئے نبی دے صحابی حضرت خریم الاسدی رضی اللہ تعالیٰ عنہ ایڈے ایڈے لمبے وال نے تیمل گٹیاں تو تھلے رہندا ہے تے آقا صحابہ بیٹھے نے فرمایا میرے صحابی ہو خریم بڑا چنگا بندہ ہے اگر 2 کام کر لیں ایک کنہ دے لواں تک وال رکھ لے تے تیمل گٹیاں تو تاں کر لے بڑا چنگا بندہ ہے میرے آقا نے انہوں بلا کے نہیں آکھیا صحابہ جی گل کی ایک صحابی نے انہوں دسیا خریم تیرے بارے چ جگہ دے پیر نے فرمایا تو انہیں نہیں کیا میں تصدیق کر لا باقی کیا نہیں صحابی دی گل سنی کول چھری پئی ہے چھری اٹھائی
ਤੇ ਇੱਥੋਂ ਰੱਖ ਕੇ ਐਸ ਰੁਕਦੀ ਫੇਰੀ ਕੰਨਾਂ ਦੇ ਲੋਹਾਂ ਦੇ ਬਰਾਬਰ ਵਾਲ ਆ ਗਏ ਤਹਿਮਦ ਗਿੱਟਿਆਂ ਤੋਂ ਤਾਂ ਕਰ ਲਿਆ ਤੇ ਮਸਜਿਦ ਚਾਣ ਕੇ ਆਂਦਾ ਅੱਲਾ ਰਸੂਲ ਹੁਣ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਤੂੰ ਪਹਿਲੋਂ ਵੀ ਚੰਗਾ ਸੈਂ ਤੂੰ ਹੁਣ ਵੀ ਚੰਗਾ ਹੈ ਕਿਉਂ ਚੰਗਾ ऐ यक़ूलू शमेना वाताना कुल इन कुंतुम तुहिब्बून अल्लाह फत्तबिऊनी युहब्बुकुमुल्लाह व यग़फिर लकुम ज़ुनूबकुम। आइए नबी दे सहाबी हज़रत अब्दुल्लाह बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हु किताबुल लिबास सुन नबी दाऊद दी हदीस सुन लो। आज ही दावे करने असी नबी दे उम्मती आ। हजरत अब्दुल्ला बिन उमर ने एक चादर ली है जर्द रंग दी मस्जिद चाहे आका ने सिर्फ चादर में देख के ही क्या मां हाज़ा या अब्दुल्ला मां हाज़ा सिर्फ इन्नी गल कही ते सहाबी दी फाहमो फरासत देखो उसे वक्त उन्हां पैरां ते ही वापस होए जदों मां हाज़ा सोच चादर बड़ी कीमती बाहरों मंगवाई ते घर तंदूर बलन दिया जाके चादर लाई तंदूर च सुट दी। दूसरे दिन आका फरमाते ने अब्दुल्ला चादर किथे अल्लाह रसूल कल नहीं साड़ दी। मैं क्यों अल्लाह रसूल तुहानू ना पसंद हुई मैं तो अपनी बीवी नू दे देनी सी। हजरत अब्दुल्ला बिन उमर आंदे ने सोनिया जेड़ी चीज तुहानू चंगी नहीं लगदी वो मेरी बीवी दे बदन ते भी चंगी नहीं लगदी। सुभान अल्लाह मेरी बीवी बदन ते लाए चादर तुहानू चंगी ना लगे ये नहीं हो सकता। क्यों अय्यकूलू समेना व अताना ऐ जे नबी दी इताअत। मैं एक हदीस पढ़ रहा था एक दिन सहाबा आका बैठे मसे नबी सब आका फरमाते ने ऐ जेड़ा दरवाजा बीबियां वास्ते मुंतखब कर दे ऐ दरवाजा मैं उंगल कीती है कीता नहीं ऐ दरवाजा मखसूस करिए बीबियां वास्ते ना कर दे अजे कीता नहीं। नबी दे सहाबा ने पूरी जिंदगी अस अब्दुल्ला बिन उमर ने उस दरवाजे चो आउंदे ते जांदे नहीं देखी। अपनी मुसलमानी ते गौर कीजिए जलसियां दी कमी नहीं जुमिया दी कमी नहीं दरसां दी कमी नहीं कमी सिर्फ अमल दी। आज साडा की हिसाब नबी ने सहाबी दी अंगूठी ला के परा सुर छड़ी ते सहाबा ने क्या बड़ी कीमती है बड़ी मोटी है यार उठा ले तेरी बीवी के काम आएगी बेटी आंदा ना उठान की गल कर दियो अंगूठी उन्नी कीमती नहीं जिन्ना मुहम्मद का फरमान ते हुक्म कीमती। साडा हाल की असी कौन सुन्नी दाढ़ी वेखो मुन्नी बोल दे इस तरह ही है ना बोलो तो सही की हो गया साडा ये हाल है। पैगंबर की सुन्नत ठीक है देखो जी मजबूरियां ने फिर की करी एक बंदे मैं क्या मैं दाढ़ी रख ला पुत्र दाढ़ी रख ला आंदा जी मैनू फबदी नहीं मैं मोढे ते रखी अजीब हुण मजा तो ता है ना इतना बड़ा मजमा है कि 10 नौजवान उठ के कहना अज तो बाद असीं दाढ़ी नहीं बनाते मजा तो फिर जिन्हां दी है ना थले करो जिन्हां दी नहीं वो उठ के वादा करो केड़ा बंदा है जिहड़ा उठ के वादा करता है उन्हें पता लग जाता है। बोलो ओ पीछे पखे दे कोल एक नौजवान और केड़ा बंदा है माशाअल्लाह उठ के भी पुत्रा बांह खली जिन्हें की है ता उठे खंबे दे नाल माशाअल्लाह बड़ी गल और केड़ा माशाअल्लाह वेखो कमाल नहीं होगी बाबे होना भी रख ली माशाअल्लाह और केड़ा 3 होए ने बोलो चौथा इधर भी बैठा सी जरा इधर बैठा उन्हें भी बात केड़ा उठो उठो शाबाश माशाअल्लाह माशाअल्लाह 4 हो गए पुत्र दाढ़ी ना मनाई इंशाअल्लाह बड़े भाग लाएगा अल्लाह तेन इंशाअल्लाह दुआ कर छड़िए। और केड़ा बंदा है कई विच शक्कर साला भखू भी बैठे जिवें नाई नूं आंदे ने जरा उस तरह कढ़ के वट कढ़ के उस तरह फेरना। और केड़ा
पता लग जाता है ना फिर तो जलसे का मुल हाफिज मुनीर के जलसे का मुल पूरा हो गया। माशाअल्लाह माशाअल्लाह 5 हो गए 6 हो गए ऐसी पूरी हो गई। इधर कर भी पीछे रो है 2 जने माशाअल्लाह 3 9 हो गए तू ही है भाई 10 पूरे हो गए। ये है सही है पर छोटी है ਜਿਹੜੇ ਕਾਨਫਰੰਸ ਕਰਾਉਣ ਵਾਲੇ ਬੇਲੀ ਨੇ ਨਾ ਇਹਨਾਂ ਨੇ ਉਮਰਾ ਕਰਕੇ ਆਇਆ ਭਾਈ ਅਵੈਸ ਅਵੈਸ ਪੁੱਤਰ ਇਹ ਗੱਲ ਫੱਬਦੀ ਨਹੀਂ ਇਹ ਹਰ ਸਾਲ ਜਲਸਾ ਕਰਾਓ ਤੇ ਚਿਹਰੇ ਹਾਂਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਹਾਂਜੀ दाढ़ी का खत जड़ा है जायज नहीं ना लिफाफा जायज ना खत जायज सीधी गल। अगर कोई करवांदा है वो जाती गलती है जाती पैगंबर ने ना थल्यों खत कराया ना उत्तों कराया। आपकी दाढ़ी पूरी सी आपको कुदरती तौर पर उत्थे वाल कोई नहीं सी इस वास्ते मसला जरा ठीक दसना चाहिए एवं वो मेरा वल विंग पान की मेरी आदत नहीं है। इस वास्ते पैगंबर की दाढ़ी पूरी सी मैं खत करना मदनी साहब करते हैं ज़ाहिर करता बशर करता वो जाती फेर वो दलायल हजरत हवैया यासीन मीर मुहम्मदी साहब कहते होंगे सन कि वाल जड़े ने दाढ़ी च शामिल ने चबाड़ी तो थले दाढ़ी है पर वो भी खत करते सन। लेकिन साढ़े वास्ते उज्जत हाफिज साहब की बात नहीं मौलवी खतीब की नहीं नबी की बात उज्जत है। आपकी दाढ़ी पूरी सी ऊपर तो ही नीचे भी ना आप थल्यों कतराते सन ना उत्तों ना थले। इस वास्ते अल्लाह ताला अमल की तौफीक दे। वाक़